لولیجی کل حجت ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام صلوۃ کا علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ولی وحافظ وقائد وناصر دلیل وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وعال محمد وعجل فرجهم وسعد مخرجهم. پڑھو صلوات علی محمد دی ذات. اچھی صلوات پڑھو سارے اللہ وسلم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات اللهم لله صلاة وسلام على من كان نبيا وآدم بين الماء والتين. صلوات صاحب داوود والمراد سیدنا و شفیع ذنوبنا و بالقاسم محمد المصطفى و اشرف الانبیاء والمرسلین. اچھی صلوات. دعا کردہ مالک کونو مکان بانیان دی پھوڑی وچھائی خرچ خرجات نظر نیاز منظور تے مقبول فرماؤ. تو سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالی اچ ٹورایا مالک منظور تے مقبول فرماؤ. ہر مومن نو اللہ ایسا رزق دے وے جڑے رزق اچ زہرا دے پتراں دا حصہ ہووے. مالک ایسی اولاد دے وے جڑی عزادار ہوے ماتمدار ہوے فرما بردار ہوے. بہت بڑی دعا ہے کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک وہ چوڑاں دا زوار نہ بن جائے. خزانہ غیب وچ مالک ہر مومن دی مدد فرماوے. علی ولی اللہ پڑھن والیاں نوں کسے دا محتاج نہ فرماوے. حضرت ابو طالب دی عزت معاب حویلی وچ رہ کے جڑی مستور ساری زندگی رجس یعنی نجاست دے قریب ایک لمحہ ہی نہ جاوے اسنو فضا دین. جڑی عورتاں والے ہر نقص تو ہمیشہ پاک رہوے اسنو فضا دن. یعنی جھولی وے چار امام پل کے جوانی چڑھن اسنو فضا دن. جنو دشمن دے دربار اچ نو گھنٹے دی مکمل پیشی دے بعد اللہ دی طرفوں لقب ملے ردائے عالیہ اسنو فضا دی. جناب فضا دی شان دا قصیدہ پڑھدا. گرمی بڑی ہے ایڈے وڈے پنڈا والے ہکو پکھا ہے تے وہی مووی والا مڑ ہن جڑے کو تھوڑے جے بندے اٹھن ویکھ لائے موڑ آ گئے
ਉਹਨਾਂ ਬਹਿਰ ਵੰਜ ਕੇ ਤਾਜ਼ਾ ਹਵਾ ਲਈਏ, ਤੁਹਾਨੂੰ ਵਿਰਲਾਂਗ ਮਿਲ ਗਈ, ਹੁਣ ਮੁੜ ਫਰੈਸ਼ ਹੋ ਗਏ ਹੋ। ਪੜੀ ਕਸੀ ਦਾ ਜਨਾ ਅਦਬ ਦੀ ਜਾ ਫਿਜ਼ਾ ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮੌਲਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਖੈਰ ਹੋਵੇ। ਤੇ ਕੀਤੀ ਏ ਵਫਾ ਫਿਜ਼ਾ ਅਦਬ ਦੇ ਜਾ ਫਿਜ਼ਾ, ਤੇ ਕੀਤੀ ਏ ਵਫਾ ਫਿਜ਼ਾ ਅਦਬ ਦੀ ਜਾ ਫਿਜ਼ਾ, ਤੇ ਕੀਤੀ ਏ ਵਫਾ ਫਿਜ਼ਾ ਅਗਾ ਬਾਊਆ ਅੱਗਾ ਗਾ ਜਾਓ ਇੱਥੇ, ਇਹ ਤੱਲੇ ਤੇ ਹੋਰ ਹਵਾ ਸੁਣਦੀ ਏ ਅਦਬ ਦੀ ਅਦਬ ਦੀ ਜਾ ਤੇ ਕੀਤੀ ਏ ਵਫਾ ਅਦਬ ਦੀ ਜਾ ਅਦਬ ਦੀ ਜਾ ਬਾਬਾ ਅਦਬ ਦੀ ਜਾ ਬਾਬਾ ਅਦਬ ਦੀ ਜਾ ਬਾਬਾ ਟਿਕੀਤੀ ਵਫਾ ਬਾਬਾ ਟਿਕੀਤੀ ਬਾਬਾ। ਜੇ ਪਾਕਾਂ ਨਾਲ ਵਫਾ ਕੀਤੀ ਏ ਸਿਲਾ ਵੇਖ ਸਿਲਾ ਤੇ ਕੀਤੀ ਏ ਵਫਾ, ਜੋ ਬਚੜੇ ਬਤੂਲ ਦੇ ਜੋ ਬਚੜੇ ਬਤੂਲ ਦੇ ਉਹਨਾਂ ਦੀ ਵੀ ਅਮਾ ਫਿਰ ਅਦਬ ਦੇ ਜਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਸਾਰੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ, ਮਿਹਰਬਾਨੀ ਨੌਕਰ ਸਾਈਂ। ਅਦਬ ਦੀ ਜਾ ਫਿਜ਼ਾ ਤੇ ਕੀਤੀ ਏ ਵਫਾ ਫਿਜ਼ਾ, ਅਦਬ ਦੀ ਜਾ ਫਿਜ਼ਾ ਤੇ ਕੀਤੀ ਏ ਵਫਾ ਫਿਜ਼ਾ, ਜੋ ਬਚੜੇ ਬਚਾ ਜੋ ਬਚੜੇ ਬਚਾ ਉਹਨਾਂ ਦੇ ਵੀ ਅਮਾ ਫਿਜ਼ਾ ਅਦਬ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਰੰਗ ਲਾਵੇ। ਸਾਡੀ ਤਾਂ ਘਰ ਵਾਲੀ ਗੱਲ ਜੋ ਹੋਈ, ਇਹ ਵਸੇਬ ਵਾਲੀ ਗੱਲ ਇਸੇ, ਅਸਾਂ ਭਾਵੇਂ ਜਿਹੜੇ ਲਈ ਉੱਠੀ ਖਲੋਵੀਏ, ਲੰਮੀ ਲੱਤ ਕੀਤੀ ਹੋਈ ਹੈ। ਇਹ ਜਿਹੜੇ ਮੈਂ ਲਾਹੌਰ ਵਹਿੰਦਾ ਉਸ ਵੇਲੇ ਸਾਰੇ ਸਾਡੇ ਹੱਥ ਉਹਦੇ ਧੋਈਂਦੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜਦਾ, ਮੰਨ ਲੈਦਾ ਮੈਂ ਹਬਾਸ਼ ਦੀ ਮਲਿਕਾ ਰਹਿੰਦੀ ਹਾਈ ਫਰਸ਼ਾਂ ਤੇ, ਮਿਹਰਬਾਨੀ ਰਹਿੰਦੀ ਹਾਈ ਫਰਸ਼ਾਂ ਤੇ, ਮਲਕਾ ਹੂਰਾਂ ਵੱਲੀਆਂ ਕੀ ਫਰਸ਼ਾਂ ਤੂੰ ਅਰਸ਼ਾਂ ਤੇ, ਮੈਂ ਫਿਜ਼ਾ ਦੇ ਇਖਤਿਆਰਾਤ ਖੜਾ ਪੜਦਾ, ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਕਰਦੀ ਹੈ ਅਤਾ ਫਿਜ਼ਾ, ਕਰਦੀ ਹੈ ਅਤਾ ਭਿਜਦੀ ਅਗਿਦਾ ਫਿਜ਼ਾ ਅਦਬ ਦੇ ਜਾ। ਜਿਵੇਂ ਤੂੰ ਹੈਂਡ ਫਰੀਆਂ ਨਾਲ ਜਿੰਦਾ ਰਹਵੇਂ, ਗਾਜ਼ੀ ਰੰਗ ਲਾਵੀ, ਇਹ ਸਵਾਦ ਆਇਆ, ਪਤਾ ਲੱਗਿਆ ਜੋ ਕੋਈ ਥਕਾਵਟ ਨਹੀਂ। ਅਸਾਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਈਮਾਨ ਹੈ ਜੋ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਮਜਲਿਸ ਦੇ ਵਾਰਿਸ ਆਉਂਦੇ ਨੇ, ਆਉਂਦੇ ਨੇ ਸਾਰੇ ਬੋਲੋ। ਪਰਦੇ ਦੇ ਅੰਦਰ ਬੀਬੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਇੱਥੇ ਸਾਈ ਆਉਂਦੇ ਨੇ, ਹੁਣ ਵੀ ਮੌਜੂਦ ਨੇ, ਸਾਈ ਇੰਨਾ ਮੌਜੂਦ
اچھا اے مدینے والے جو سارے رل کے اپنے ذکر چاند تے فضا خلد برین تو آندی ہے سین بطول دے رلے خلد برین تو آندی ہے سین بطول دے رلے مجلس پاک دے وچ باندی پاک علم دے تل مجلس پاک دے وچ علم تلے فضا بہ کے کیا کر ونڈیندی ہے جزا فضا ونڈیندی ہے جزا فضا سکھیندی ہے وفا فضا ادب دے جا دعا ماتم ہے دیکھ پرانی کاپی جو اے بھائی ایک قصیدہ میں پڑھنا پندا ہے کاظم رضا دی فرمائش تے بدری ہے میرے دی فرمائے او تو تری دی وار دا فون پوچھ رکھدا نہیں پیا تلے چاچو اے قصیدہ پڑھنا ہے تو ربی مینوں آسم یاد دی آواز چھوڑیا ایک دو شیروں دے پڑھ دیا ہے مڑ قصیدہ وت قصیدہ مڑ قصیدہ جو مڑ اس وقت وہنا کدا اے جو ترائے بجے تے جاگے ہوئے ہیں تے چھ جھریٹی آئے ہیں تے ہن اے آئے کھلے ہیں تے ہن اس وقت کدا نہیں سوینا ہر اج کے پڑھنے ہیں مولا تین رنگ لاوے اے دعا ماتم شفا ماتم ہے دو جگ دی بقا ماتم ماشاءاللہ اے منو سال ڈیڑھ پورا ہو گیا ہے اے قصیدہ میں ڈٹھا ہی کوئی نہ آئی تے ہن ویکھ لائے ساڈا حافظہ بھائی ایسا شروع کر دیتا ہے دعا ماتم شفا ماتم ہے دو جگ دی بقا ماتم ہے دو جگ دی بقا ماتم ہے دعا ماتم یزیدی تہی تو مر دے ہن یزیدی تہی تو مر دے ہن انہاں دی ہے قضا موت دعا مات ہاتھ اچھے کرو سارے حیدری مہربانی مولا رنگ لاوے بسم اللہ باوے اور آگئے اللہم صلی اللہ علیہ سائیں آگئے ایڈا شیر پڑھئے نا تے شیر ان ایڈا وزنی شیر ہے خدا دی قسم ہے بھئی ایک تا باوے اور دعا کرے سے نہیں کرے سے او اگئی ہار لے کیتی رکھ دن دعا تے جیڑا بندہ چلے تے بالا نالی نہیں بلند آج بنگلے والا شیر پڑھ سی وہ بولے سی کوئی لانا سونا بولے سی اے ہو ہی نہیں سکدا میں اس شیر دی تشریح کیتی شرح کیتی کہ بندے دی پوری باڈی وچ سب تو نازک چیز ہے دل معصوم دا فرمان ہے جو سجے پاسے سمو سجے اے سجے ہاتھ دی جڑی تلی ہے اے سجے رخ سارے تلے گل تلے ایتھے دیکھ سجے پاسے کیوں اس پاسے دل ہوندا تے ڈاکٹر یاد ہیں جو سجے پاسے سمو اینو کھلا رکھو اینو کھلا رکھو تاکہ یہ اپنا کام پورا کرے اینو ٹھوکر نہ لگے اس تے جبر نہ ہوئے میں نو غازی دی قسم جیڑی فکر دے ہی ڈاکٹر ہیں او ساڑی اس گلتے بڑے پریشان ہیں او دن سمجھ نہیں آن دی دل ککھ برداشت نہیں کردا تے ماتم دے جڑے ویلے سجا ہاتھ اٹھدا ہے سینے تے لگدا ہے کوئی دو چار منٹ مار سجاد نہیں نا دو چار منٹ والی گل ہی کوئی نہیں پہراں دے پار گلیاں بازاراں سڑکاں بارگاواں وچ تے جتنی اس دی جرات ہوندی ہے اتنا ماتم کرن دے بعد دل ہی فریش ہے
ماتمی ٹھیک ہے، اے کیا فلسفہ ہے؟ میں آکھیا تو مجلس سے چاہ تنو میں سمجھاواں، جدا سینہ تحت لگ دا خوشی تو دل مچل دا، بسم اللہ سارے بولو مہربانی، مولا رنگلا بھی سین راضی ہوئی، میں جواب دیتا ہے جدا سینہ تحت لگ دا خوشی تو دل مچل دا، جوینا وچے ہوئے جمعیا تر رکیا خون چل دا، جوینا وچے ہوئے جمعیا تر رکیا خون چل دا، اے دس دو سب طبیبانو دس دو سب تب دلا دی ہے غذا مات، عباس خدا کمالات دکھنا ہے، ہاتھ نال بھی کوئی نہیں تے ودا رزق ونڈن، بی بی تیری دی قسمت وچ تقدیری میں ہائی لکھ دی، تیڑے چھوٹے سن وچ میں کو وقت پیا میں اول گھی دی، ہک ہک دی بی بی آدھیا میں دا بچڑان جوان تھیوں وہاں مردیوں خالق دی تیکو سہرے پاون کی دے قاسم مامر ویسیا سکھ دی، بھلا ہوئی بھلا ہوئی، ڈیڑھ ہزار سال ہو گیا ہے اے جڑا ماں وین کیتا ہائی تے تواڈی ہنجو آ گئیں تے ایہو وین ڈائریکٹ ناویں دی رات مظلوم حسین سنے بھر جائی کول اتھے آئے جتھے بھیڑا بیٹھیاں روندیاں اتنا رننا ہے حسین زمین ہل گئی، بھج کے بھیراؤ دے گل چ بہواں پائیاں نے کڑائی نہ رویں کیوں پتا رونا ہے، پر میں نمن دی جائی میں چاہنا توڑے ہک رات دا بناواں قاسم کو گھوٹ بناواں، بھائی آسم دا حکم آئی کہ اس یتیم دی مہندی دے دو وین سنا، اس واسطے میں یہ موضوع شروع کر دیتا ہے بی بی آکھیا یہ تو تیں بھرجائی دے وین سنن تے تو اتنا رو پی ہیں، پتہ ہی جدن دے مدینے چٹو رہے ہیں ہر رات بھرجائی ام فروا میرے خیمے چا باندھی آئی ہتھ بن کے دیا آئی سین کدی میں ہی پتر پر نیسا سونی ہے کی تھی پکا تھوڑے جائی دے کر چا تھوڑے جائی ہیں بھائی میں آدیا ایم نہ رو مینوں موقع ملیا تیری حسرت توڑ چڑے سا، حسین اج نو محرم دڈیں بس لہن لہائی نکی دی گیر آئی میں ڈٹھا تو بھرجائی بھجدی آندی آئی
میں اٹھی کے قاسم دی ماں نو ہان ہلائے، میں کہ بھرجائی خیر ہے؟ بڑی رونی ہے، میں نے آخیا اج پتہ لگ گیا ہے میں پتر نہیں پرنا سکتی. میں کہ کیوں؟ تو میں نے آخیا میں ہن قاسم بچڑے دسے ہے. اکبر بھرا تے میں ٹبے تے کھڑیا سے، اچانک لیلاؤ دے پتر دی ڈھا نکل گئی ہے. میں پوچھا بھائی پیاس لگی ہے؟ میں نے آدھائی پیاس ہی کھا گئی ہے. ہن بابے تو سونا ہے، یہ دہویں دی رات ساڈی زندگی دی آخری رات ہے. بی بی جڑی ماں نو پتہ لگ جاوے جو میرا پتر ایک رات دا مہمان ہے، مولا رنگ لاوی. او ماں پتر دے سہرے دی کیڑی حسرت رکھے. حسین میں بھرجائی نو تسلی دیتی ہے، میں کہ تو رو نہیں، میرا وس لگیا تے اسے رات دے کہیں حصے وچ تیرے یتیم نو مہندی لے سا. بڑا رونا ہے حسین. اما دی جائی ایڈا اوکھا وعدہ کیتا ہی، مہندی لگ دیئے جے پانی ہوئے. جڑے بندے میری گل سننے بیٹھے ہو، چوتھی رات ہے میرے کول تے پانی کوئی نہیں. بیرا دا تسا گل چمیا، رو نہیں تو صرف اجازت دے، انتظام جانن میں جان. اجازت منگ کے خالی جام چاہ کے وکھرے خیمے ون بیٹھی، اکھی دگو جام کیتا، علی دی دھی وین کیتا ہے، اپنی اکھی دی منت کر کے دیے نہ رویا ہے کل آن تے محمد دی لاش تے. تواڈی منت کرے نیاں اتنا وصف وہ یتیم دی مہندی لویج پوے. وہ جڑے بندے حیران ہو کہ میرا منہ تکی بیٹھے ہو، بھلا اللہ دے نام تے تو دس مہندی کوئی اتنی نہیں بناونی جو شہزادے دے دو ہتھاں تے لگے، بس اتنی بن جاوے ماں ویکھ لوے جو میرے پتر دے ہاتھ تے مہندی آ گئی. اے جڑے کم ظرف تے بد عقیدہ لوگ ہوندن تے انہاں روایتاں نوں ضعیف سمجھندن، انہاں واسطے اس وقت بہت بڑا ثبوت ہے. تہران شہر وچ حسین دی اسے بیوہ دھی دی ذریعے جن نہیں سمجھ آئی، او سید آدھی جڑی یاران دی رات سجاد دا منہ چمکیا دی آئی، اکھ کھول اکبر دا قاتل میرا داج الٹ لیا. اس سین دی ذریعے اے جڑے سالار ہیں اے نہیں لے ویندے، چونکہ وہ کم والا پرانا روڈ ہے، شہر دے وچوں لگدا ہے سنگل روڈ. وہ اس واسطے گڈیاں شڈیاں دے رولے واسطے وہ بارو بار کم لے ویندن. ہن جڑا بندہ ایران جاوے تے بی بی شہر بانو دی توس تے زری تے زیارت کرے تے واپسی تے ضرور آکھے مینوں حسین دی بیوہ دھی دی زری تے لے ون. اتے ویسے تے دروازے تے تختی لکھی پئی ہے، یارویں امام اس روایت اے دسی ہے، اس دے وچ ساری مفہوم ترجمہ اے ہے کہ مولا حسین نے جڑی دہویں دی رات اسا ذاکر تو پڑھ دے نا تویز ہائی، انہاں تویزاں دی لوڑ تے کوئی نہیں، وہ وصیت نامہ ہائی، مسموم بھرا مظلوم بھرا دو وصیت لکھی آئی. حسین بڑا شوق ہے قاسم نو ماں نو پتر دے سر تے سہرے ویکھن دا، کتھائی موقع ملی تا عقد ضرور پڑھیں. اور دہویں دی رات امام حسین نے عقد پڑھیا ہے، نکاح پڑھیا. قاسم نے منہ چم کے فرمایا ہر گھوٹ چاہندا ہے شادی دے بعد میری لمبی زندگی ہوئے، میں وساں. فرمایا میں عقد پڑھ چھوڑیا ہے، تیرے بابے دی وصیت تے عمل کیتا ہے، تو جتھے آکھسیں میں تینوں پہنچاواں، تساں وسو میں جانا میریاں بہناں جانے. یتیم قدماں تے ڈھے پیا آدا ہے جڑی دنیا تے کل چاچا غازی نہ ہو سی، اکبر بھرا نہ ہو سی، میں اس دنیا تے وس کے مرحبا بھلا ہوئی سینٹ راضی ہوئی. بڑی منظوری علی مجلس بھائی تھائیں وین کردا، میں زیادہ باویروں بھاونا چاہندا ہی نہیں، ویسے بھی ڈی لہ گیا ہے. بڑی منظوری علی مجلس بانیاں نو مولا دن دگنی رات چگنی ترقی فرماوے، مولا تہاڈا ٹرایا قبول فرماوے. حسین تو اجازت دے، بھرا اجازت دیتی، رنی علی دی تھی ہنجو دا تھوڑا جیا پانی لے کے تھوڑی جی مہندی بنا کے. جڑے مقصر نو علم نہیں بہن دیندا او محرم کربلا کرے، کربلا جاوے تو انہوں پتہ لگ سی جو ستویں دی رات شہزادے دی مہندی ہوندی ہے، گھڑولی بھریندی ہے، وت سیج ہوندی ہے، وت انہاں مجتہدین نو ون کے ڈکا جو اتھے تائیں شر پھیلایا ہویا ہے.
اور یار بنرا بنے ہیں بنرا. اصل بات یہ ہے کہ عقیدے دے ضعیف لوگ ہیں یہ اپنے جیسا سمجھ دیں، حالانکہ ساڑا اے ایمان ہے انہوں شادیاں نکل ہی لوڑے خدا انہوں رجس تو اتنا پاک رکھے ہے جی میں رکھن دا حق آئی. حسین کائنات رون دسے ہے جوان دھی آلہ ایسا فریضہ ہے بندہ جیڑے حالات چی ہووے اے میرے نانے دی شریعت نو کانڈ نہ کرے. اوکھا ویلا ہائی نانے دی شریعت پوری کیتی بیٹھو وین کرداں دھی علی دی تھوڑی جی مہندی بنا کے ادھی رات تلے بھر جائی دے خیمے دے بوہے تے آئی. ہن اج کل وہ تختی کوئی نہیں چونکہ زریاں دے باہروں انہاں جالی نویں لائیے. تے جدا میں پہلی دفعہ گیا ہوں ایران تو تو سارے جڑے بزرگ بیٹھے ہو یا بھائی شہد شاہ اور اتھے کافی عرصہ رہن اس لیے اتنے شہزادے دے نام نال مختص او خیمہ ہائی اے خیمے داخل ہو نا. پہلا خیمہ مولا غازی دا دروازے، اگلا خیمہ امام حسین علیہ السلام دا، شبیر دے خیمے دے نال متصل پچھلا خیمہ عالی حسین دا، اگے مولا سجاد، تے اس یتیم دا اس چنڈ وچ باقی خیمے تو تھوڑا دور ہے. پہلے لکھے ہوئے ہوندا اے خیمہ عروسی. میری گل دی سمجھ آ رہی ہے؟ اس خیمے دے بوہے تے دھی علی دی آئی بھرجائی جی سین بی بی آدھی سڈ قاسم کو. بھلا ہوئی اچھا مہندی امیر دی ہووے تے بھاویں غریب دی ہووے اس نو دو مہندیاں لگ دیئے. جیڑا ہی کوئی پرنے آئے دو مہندیاں، ایک گھر تو باہر ایک گھر دے اندر. جڑی باہر لگ دیئے او دوست لیندن جنہ گھر نہ جاون ہووے، تے اصل مہندی تے گھر لگ دیئے جڑی بنرے نو بھینہ لین دیئے ماں لین دیئے پھوپھیاں چاچیاں سن دے بیٹھے ہو مینو. جیڑے کہیں وڈے سردار دی نواب دی شادی ہووے عورتان دا اسے کوئی دخل نہیں ہوندا، عورتان دا ہکوئی او رسم ہے ہکوئی او شوق ہے کیڑا مہندی. شادی تو 8-10-15 دن پہلے او ایک فرست بنین دین فرست اتے بی بی انہیں نام لکھ دین اگو ایڈریس لکھ دین دائیاں نو فرست دین دین جاؤ فلان فلان گھر ساڑے گھوٹ دی مہندی دا سڈا دے گو. دائیاں آکے اطلاع دین دین فلان دن یا فلان رات ساڑے گھوٹ نو مہندی لگنی ہے تو انہوں شرکت دی دعوت ہے. جنہوں سمجھ آ رہی ہے میری گل دی، جدا مہندی یہ شرکت کرن واسطے بی بیاں ٹر دین تو ہر مستور اپنی اوقات مطابق گھر چو ویلا چاہ کے ٹر دیئے. جڑے ویلے گھوٹ نو مہندی لگ سی اسا گھوٹ دے سر تو ویلا دے سو جنی میں مہندی کھڑا پڑدا ہے کوئی غریب بن رہا ہے. بولو یار وہ تے کائنات دے امیر حسن دا امیر قاسم اللہ جان دائی دھی علی دی آسے پاسے ڈٹھا اے جو 120 مستور ہے کہہ کو آنکھاں جڑی ون کے اطلاع دے وے پاسے نالو فضا اٹھی سین اے کم دائیاں دے میں زندگی سے واسطے منگی آئی تو تیاری کر میں بی بی نو اطلاع دینی ہاں بائی تھائیں وین کرداں جھکی ہوئی کمر ہتھ اچ آسا تسا گھوٹ تسی بنری تسے جانی کربلا دا جنگل ادھی رات دا ویلا فضا تسی ٹردی ٹردی خیام دے درمیانے چاہیے سوچے از ہک ایک بوہے تے جاواں میں نو تس کھا گئی ہے ہکو وین کرے نیاں یقیناً ہر بی بی سن لے سی سجے ہاتھے چاسے دی ٹیک کھبا ضعیف ہاتھ چاہو کے ضعیف سر تے رکھی اس ادھی راتے لے ملکہ زنجبار وین کیتا ہے مہندی دے سڈا دیتا ہے تیری اکھ تیار ہوئے تو سڈا سناواں. دائیا دی اہل بیت پردادا اور حسن دے یتیم کو مہندی بھائی لگ دی ہے. صدقے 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 یہی امید رکھ داموں سیدہ دیا قاسم بن را پیا بن دے علی دھی دا حکم جمین دیے شرکت کرنی ہے ام فرواد خیمے آوے اجادائی دے لال لائی مگائی ابھی بھی اندلت کے اٹھین کے 4 سال دی ویل کو جگائے کے 5 سال دی ویل کو انگل دے لال لائے کے 6 مہینے دی ویل کو حال تیری لاہور دی ملکہ سے
के कूफे तो मुंह की दी बैठी है जोड़ी दा ना चा क्या दिया आवे कसम घोट पिया सुभान अल्लाह हुन हर आंख बस पई है सैं बिस्मिल्लाह सैं राजी होवी यो चाहना है हर बंदे दे मुंह चो हाय निकल गई है गाजी जान दई सारियां बीबियां भज पईयां सिर्फ बीबियां नहीं हाशमी जवानी भज पैन जनाब अकबर दौड़दे आंदे आं सजे आओ नई खबे मोहम्मद आई इस इलाके आले अचानक खेमे दे नाल आवाज आई है अल्लाह अज कोई मेरा पोतरी हो जानदे अली दी औलाद दी है झोली जा के आदिया पुत्रालिया तो पहुंच गई है मेरी तो झोली खाली बिस्मिल्लाह हाथ ना जोड़े करो बस आखिरी लफ्ज खत्म होगी मेरी नौकरी मैं बावर नूं टाइम देवा अधी रात दा वेला ही सारिया बीबियां कठिया हो गई जानदे हो अली दी दी हुक्म दिता फिजा पता कर कोई बीबी रहता नहीं गई खेमे च गुलेंदी वदिए थोड़ी देर बाद आ गई है सैन नहीं सारिया बीबिया आ गई हर बंदा जानता है जिदा घोट नींदी पी लगती हो वे बीबिया खुश हो बोलो जबान नाल बोलो होनी ना बीबिया खुश हो खुशी करे कायनात च पहला बन रहा कासिम है अली दी थी हकल मारी है कासिम हाथ वधा यतीम हाथ चारो बीबी मींदी रखी है मस्तूर दे वाल खुल गए रो रो के पैया दी सोनी पै लग दी आई अज बाबा हो गया कैया दी है सोनी पै लग दी आई